السلام علیکم ناظرین، سجاد جانی آپ کی خدمت میں حاضر ہے۔ آج کے مشاعرے میں، پہلے تو میرے سر میں درد ہے، کافی پین و قلت سے میں گزر رہا ہوں، اور میں نے دوپٹۂ آستین میں یہ جو باندھا ہوا ہے، اس وجہ سے تھوڑے مجھے سکون تیمم ہو رہا ہے۔ اور آج کے جو شعراء کرام ہیں، ان میں مٹھا ہے، سونی ہے، فرید ہے، اور وہ ایک دیکھیں صاحب، ماشاءاللہ، ٹام کروز دہلوی۔ سب سے پہلے میں دعوت دوں گا، آپ خود ہی، اچھا، آج تھوڑا آہستہ، میرے سر میں بہت درد ہے، مجھے مائیگرین ہو رہی ہے، او مائیگرین، یہ مجھے ہو رہی ہے۔ سب سے پہلے، پچھلی دفعہ آپ رہ گئے تھے، وہ اس کے لیے میں بہت معذرت خواہ ہوں۔ ہمارے کیمرے کی جو میموری کارڈ ہے، ان کی میموری فل ہو گئی تھی، اس وجہ سے تھوڑا، میں چاہتا ہوں کہ آپ آج پھر ابتدا آپ ہی کریں۔ تو آپ اجمل صاحب، نئے نئے شعراء کرام ہیں یہ ہمارے، انہوں نے جوائن کیا ہمیں، تو ان کے لیے ہلکی، آہستہ آہستہ، بالکل یہ، بس، بس، پلیز، آپ کی مہربانی، بس۔ آپ بھی تھوڑا سا، بس۔ کون؟ ہلکا سا، ہلکا سا۔ یہ آ جائیں، آپ آگے آ جائیں۔ صدر محفل، یہ بالکل زیادتی ہے حضور، آپ ہم تینوں میں سے اس کو یعنی کہ نہیں، کیونکہ پچھلے پروگرام میں سر، یہ ہمیں ٹھیکہ تو نہیں ہے، پچھلے پروگرام میں اگر رہ گیا تو ہمارا تو کوئی قصور نہیں ہے نا۔ دیکھیں فیصل صاحب، پچھلے پروگرام میں یہ صاحب جو ہے اجمل صاحب، یہ رہ گئے تھے، انہوں نے آپ کا پورا مشاعرہ سنا تھا تینوں کا، اور یہ مطلب رہ گئے تھے، تو آج انہی سے سٹارٹ لے لیتے ہیں۔ باقی کوئی بات نہیں، آپ پڑھنے دیں، اوہ مینوں پتہ ککھ وی نہیں ہیگا، اوہ 2 منٹ بس۔ جی اجمل سونی صاحب، آپ اپنے ہمیں کلام سنائیں۔ جی بسم اللہ، بسم اللہ کریں، آپ ادھر ادھر نہ دیکھیں، جی نکالیں۔ یہ ابھی دیکھیے گا، آپ کو ایک پینسل غائب کر کے دکھائیں گے۔ شکلوں ہی مداری ٹائپ لگ رہے ہیں یا، جی۔ سر، اک نہ وسر جانا۔ جی، جی۔ یہ ٹائم مجھے بہت صدر محفل، اجازت ہے؟ جی، آپ جلدی شروع کیجیے، یہ مجھے بہت برا لگتا ہے جو آپ کاغذ کوغذ سیدھے پدھرے۔ ہائے۔ 5 کلو گھے، اک تھیلا آٹے دا، گرم مصالحہ، سرخ مرچاں، دال ماش، پیاز، ادرک، لہسن، دو پیکٹ سرف، ٹوٹا چاول، مونگی دی دال۔ اوکے، اوکے، یہ بھی دینا ہے، صدقہ زکوٰۃ دینی کسے نے؟ ہاں جی، ہاں جی۔ دینی فطرانہ کوئی؟ ہاں جی، یہ آپ کو مل جائے گا، ایزی ہو جائے، یہ آپ کو مل جائے گا، میں نقد بھی کچھ دے دوں گا، آپ شعر سنائیں۔ او صدر محفل، کتے غلطی نال نکل آیا، لسٹ گھر راشن والی سیگی، شعر میں کتے غلطی نال ہی نکلدا ہوندا وا تے غلطی نال ہی اسیں کہہ تا۔ ایدھر لکھیا شعر، میں اک منٹ شعر سنا رہیا کہ صنم میرا عام نہیں، اوہ سارے جگ توں خاص اے۔ واہ واہ، صنم میرا عام نہیں۔ آج میں ذرا اونچی نہیں بول سکتا، پلیز۔ پتہ نہیں کیوں، پچھلی بار بھی آپ آئے تھے تو پرابلم ہو گئی، اب بھی آپ آئے ہیں تو سر میں درد ہو گئی۔ پتہ نہیں آپ کو نحوست ایسی، آپ کوئی، مجھے سمجھ نہیں آ رہی، کچھ چکر ہے۔ حالانکہ ہم پہلے اتنے سالوں سے تینوں چاروں مشاعرہ کر رہے ہیں، آپ آج دوسری بار بھی آئے ہیں تو دوسری بار بھی کوئی مسئلہ بن گیا ہے۔ پتہ نہیں کیا گندی نیت ہے آپ کی۔ جی، میں آپ کی عزت کرتا ہوں بہت، کچھ بھی نہیں ہے آپ۔ جی، آپ سنائیں، وہ کیا تھا؟ چینی، گھی، کیا آپ نے لکھا تھا؟ صدر محفل، چینی، آٹا، گھے نہیں، اوہ مک گیا کم۔ ہن میں تہانوں شعر سنایا۔ ہاں، اس کی طرف سے آپ بے فکر رہیں۔ جی، آپ شعر سنائیں۔ کہ صنم میرا عام نہیں، اوہ سارے جگ توں خاص اے۔ واہ۔ ٹھیک 4 کلومیٹر بعد اگے بائی پاس اے۔ واہ، واہ۔ یہ لفظ میں نے پہلے بھی کہیں سنا ہے، بائی پاس۔ واہ، واہ، واہ۔ اوہ کوئی چول جیہا ہیگا، سونی، اوہ کہندا رہندا۔ ہے نا، وہ، ہاں، ہاں، اچھا، چلو۔ جی، جی۔ ٹھیک 4 کلومیٹر بعد اگے بائی پاس اے تے اوہ مینوں ملن توں قاصر اے۔ واہ، واہ، واہ۔ اوہ مینوں ملن توں قاصر اے، قاصر اے۔ اوہ مینوں ملن توں قاصر اے، اوہ ایسے لئی اداس اے۔ ٹھیک 4 کلومیٹر بعد بائی پاس اے۔ کتھے، اداس کتھے، قاصر کتھے، خدا دا ناں ای تینوں۔ قاصر کتھے، اداس کتھے؟ کوئی قافیہ ردیف وی کوئی چیز ہوندی آ۔ سر، رافیہ قدیف۔ او یار، توں کافرا ردیف تے الف تے کر لا غور کچھ۔ چلو، اسیں کوئی ہور سنا دینے۔ صدر محفل جی۔ کتھے؟ او صدر محفل نہیں اوئے۔ لت سوں گئی آ۔ صدر ڈسکو، ٹھہر اک منٹ۔ جناب صدر، شعر عرض ہے۔ جی، اچھا، ایہہ تسیں ایداں نہ پھڑو، ایہہ نہیں ہوندا، یہ اس کو رکھ دیں آپ۔ اک منٹ، ایہدا منہ اوہنوں کر لئیے ذرا۔ اچھا جی۔ ضروری۔ چلو، ادھر کنڈ ہو رہی سی۔ جی، جی۔ جی۔ چنی کیسری تے گوڈے دیاں دھاریاں۔ اچھا، اودھر وی اوہ وچارے بیٹھے نیں، اوہناں نوں وی کجھ دسو۔ میرے ہی دوالے ہوئے تسیں، اوہناں نوں وی دسو کجھ۔ کہ چنی کیسری تے گوڈے دیاں دھاریاں۔ وہ گوڈا نہیں ہوتا، گوٹا ہوتا ہے۔ ہاں، گوٹا۔ گوڈا یہ والا ہوتا ہے۔ سر، میں دیکھنا چاہ رہیا کہ تسیں چوکس بیٹھے ہو۔ میں چوکس ہاں، میرے بھاویں سر چ درد وی ہو رہی، پر میں چوکس ہاں۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، چنی کیسری تے چینی 2 کلو، کنی سی پچھے؟ جنابِ صدر، اوہ کم مک گیا وا۔ ہاں، اوہ تے مک گیا وا، ٹھیک اے۔ اوہ کر دیاں گے۔ میں مشاعرے لا رہیا واں۔ ہاں، اچھا۔ تسیں ذرا جی، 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 ٹھیک اے، ٹھیک۔ تہاڈی مہربانی، ذرا غور کرو۔ ٹھیک اے۔ تسیں ایہناں نوں سنیا ساری زندگی، آہ جیہڑے تنے لگڑ بیٹے بیٹھے۔ ایہہ گل دیکھو، وڈیاں بساں چ مسواکاں ویچن والا لگدا۔ آداب عرض ہے سر، واہ واہ۔ اچھی بات کی ہے، جگت اچھی۔ یہ وہ شعراء کرام ہیں جو کہ اچھی جگت پہ بھی آپ کو، اچھی بات پہ بھی آپ کو اپریشیٹ کریں گے، کیونکہ منجھے ہوئے ہیں۔ یہ منجھے ہوئے ہیں، یہ تینوں شعراء کرام منجھے ہوئے ہیں، بہت پرانا میرے ساتھ کام کر رہے ہیں، دنیا ان کو جانتی۔ آپ آج دوسری بار آئے ہیں۔ چلیں، آپ سنائیں پھر۔ واہ واہ۔ چنی کیسری تے گوٹے دیاں دھاریاں۔ ہاں۔ اک منہ چھوٹا، اک منہ وڈا، ایہہ لوکاں نے کی کی چولاں ماریاں۔ اچھا، اوہ چنی کیسری تے آٹے دیاں کنیاں تھیلیاں سی؟ دو لکھیاں سی؟ تن لکھ۔ جنابِ صدر، کی کرن ڈئے او تسیں؟ دو تسیں کہیا سی ویسے، ہن تسیں اوس راشن چوں باہر نہیں آ رہے، تسیں مشاعرے چ نہیں، میں دردِ دل رکھدا نا۔ تسیں دردِ دل رکھو، لیکن تسیں تھوڑا دھیان وی رکھو۔ جی، بسم اللہ۔ ہاں۔ کہ میرا ماہی ناں دی دھناں اے۔ واہ، واہ، واہ۔ آہا ہا ہا ہا۔ میرا ماہی ناں دی دھناں اے۔ میرا ماہی ناں دی دھناں اے، اوہنوں دادرا لاؤنا آؤندا نہیں۔ آہا ہا۔ دادرا، میں ناظرین آپ کو بتاؤں، دادرا جو ہوتا ہے نا، یہ جو طبلہ بجاتے ہیں نا یا ردھم بجاتے ہیں کوئی بھی، اس میں ایک کیٹیگری ہوتی ہے، سکس بیٹ اسے کہتے ہیں، چھ ماترے کہندے نیں اس کو، اس کو دادرا کہتے ہیں۔ یہ ایک دادرا اس کی۔ میرا ماہی ناں دی دھناں اے، اوہنوں دادرا لاؤنا آؤندا نہیں، اوہنوں شوق اے ٹھمری گاون دا، اوہ رات نوں ٹائم نال سوندا نہیں۔ آ ہا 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 ہا۔ کی؟ اچھا، واپس گھومو، واپس۔ جی۔ اچھا، داد نا ہم خود دیں گے، کھونی نہیں۔ اچھا، آپ دیں گے؟ جی، ہاں جی۔ ہاں جی۔ داد کنی لکھی پچھے، مونگی مسراں دی داد؟ اوہ، جنابِ صدر، داد ہوندا۔ اچھا، داد، ہاں، اوہ لکھی سی پچھے۔ تسیں دماغ چوں راشن کڈھ دیو، تسیں مشاعرے چ آؤ نا۔ تسیں کڈھ دیو ہن، ہو گیا اوکے تہاڈے نال۔ میں تے کڈھ دتی اے، تسیں دھیان کرو ذرا۔ جی۔ ہاں۔ میں چڑھی چبارے عشق تے اج لے کے تیرا ناں۔ واہ، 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 یہ ہوئی بات۔ میں چڑھی چبارے عشق تے۔ میں چڑھی چبارے عشق تے اج لے کے تیرا ناں، 30,000 دی بکری تے 1.5 لکھ دی گاں۔ آ ہا ہا ہا۔ چل۔ ایہہ میں تہانوں صرف نا وڈی اداری نا، اس وجہ نال میں تہانوں ریٹ we دس رہیا۔ اوکے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ تے عشق تیرے وچ پاگل ہو کے پاؤندا پھراں دھمال۔ عشق تیرے وچ پاگل ہو کے پاؤندا پھراں دھمال۔ مائے نی میں کیہنوں آکھاں درد وچھوڑے دا حال۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کی آ؟ صدرِ محفل، ان کو ذرا واہ واہ نہیں آؤندی؟ نہیں، نہیں، اب یہ بہت اوپر والے، اوپر پہنچے ہوئے شاعر ہیں۔ آپ کا ابھی جائے گا لیول ادھر۔ ان سے داد لینا کوئی ایویں کام نہیں ہے۔ ایہناں دا صافہ ای نہیں پہنچیا شاعراں نال۔ ہاں، یہ دیکھا نا، ان سے داد۔ ابھی آپ نے فرید صابری صاحب کو نہیں سنا۔ فرید صابری صاحب بہت آؤٹ کلاس، مطلب اگر آپ کہتے ہیں کہ مرزا غالب صاحب اگر ہوتے نا، تو ان کے دوست ہونا تھا انہوں نے، یعنی انہوں نے ان سے الگ رہا ہی نہیں کرنا تھا۔ اوہ تے فوت ہو گئے ہیں۔ تے میں؟ جی، جی۔ میں؟ تمہارا تو لیول ہی اور ہے نا، تم تو ہاں، لیول ہی اور ہے۔ جی، اب وہ بھی ہیں، وہ جان سینا نکلوی۔ جی۔ نکلاؤٹ۔ جی، آپ پیچھے چلے جائیں، بس کر دیں آپ۔ بس کر دیں۔ ابھی پتہ کیا، ابھی آپ سٹارٹ پہ کریں نا، ابھی آپ تھوڑا تھوڑا، جی، آپ پیچھے چلے جائیں، کوئی بات نہیں، کوئی بات نہیں، اس کو آپ پکڑا دیں مجھے، کوئی ایشو نہیں۔ سر، کوئی ایسا رولا نہیں۔ نہیں، کوئی ایشو نہیں ہے، ایسی کوئی بات نہیں ہے، آپ پیچھے ہو جائیں۔ سر، میری ایتھے تازہ نہیں، وہ آ گیا۔ جی، جی، وہ تازہ نظم لکھی ہے۔ بوٹیاں دی تازہ نظم لکھی۔ جی، جی، آپ پیچھے چلے جائیں۔ تسیں میری نظم چب تی ساری۔ پیچھے ہو جائیں۔ اب میں دعوت دیتا ہوں فرید صابری صاحب کو، آ کے ہمیں اپنے شعروں سے مستفیض کریں۔ بہت شکریہ جنابِ صدر۔ ایسا یار، میرے سر چ درد ہو رہی ہے۔ جنابِ صدر، میرا ٹون ٹیمپو یہی ہے، میں کیا کروں۔ جنابِ چیئرمین۔ اوکے۔ میں اپنے آغازِ کلام کروں گا جتی دا کھبا پیر، یہ میری کتاب ہے۔ جتی دا کھبا پیر۔ جتی دا کھبا پیر، اس میں سے میں نے جو غزل چنی ہے وہ آپ کی قلوب و اذہان کو منور کر دے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ خیر۔ اور شعر عرض کیا ہے کہ نقش نگار سہانے تیرے۔ اچھا، اور شعر عرض نہیں ہوتا، اور تو آپ کہتے ہیں جب پہلے کچھ آپ سنا چکے ہوں۔ آپ نے فرسٹ سنانا ہے، اور نہ لگائیں۔ کیا بات ہے، صدرِ محفل، کیا شعر عرض کیا ہے۔ شعر عرض کیا ہے کہ نقش نگار سہانے تیرے، کناں دے وچ جھمکے تیرے۔ آہا۔ نقش نگار سہانے تیرے، کناں دے وچ جھمکے تیرے، تے گجھی منجی سجا پاوا، پاٹی بوتل گلا جھگا۔ گجھی منجی سجا پاوا، پاٹی بوتل گلا جھگا، سڑیا پانی کونج نمانی، گجو متا سما سٹا۔ گجو متا سما سٹا، نقش نگار سہانے تیرے، کناں دے وچ جھمکے تیرے۔ تے منہ دا اک کرولا بن کے، منہ دا اک کرولا بن کے، وڈی کیڑی ڈولا بنھ کے، لما ڈڈو گٹھا سپ سی۔ لما ڈڈو، بہت شکریہ آپ کی عباسی کا، بہت شکریہ۔ لما ڈڈو گٹھا سپ سی، ودھیا سالن آٹا گھٹ سی۔ تے کھرلی لشکاں مارے نیولا رووے۔ واہ، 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 واہ! کھرلی لشکاں مارے نیولا۔ ادھے شو دی واہ توں کرتی آ، اک واری توں کرنی آ تے پورے شو دی تیری واہ واہ ساڈے ول آ گئی۔ سردِ محفل، چار واہ واہ ہوندیاں وا۔ نہیں، ایہہ وڈی سی واہ واہ۔ چلو، ایہہ دو ہی ہوندیاں نیں، چلو۔ کھرلی لشکے نیولا رووے، سگرٹ باندر نال گڈوئے۔ او اللہ۔ سگرٹ باندر نال گڈوئے، نقش نگار سوہانے تیرے، کناں دے وچ جھمکے تیرے۔ تے چورس کتا سائیکل پاٹا۔ سردِ محفل صاحب، آہ کی چولاں مارن ڈیا؟ میں تے فیر ایہہ وڈی شاعری لکھ سکدا، ایہہ کوئی شاعری اے بھلا؟ تسیں آپ سیانے بیانے آ۔ ایہنوں کہہ لکھ کے لیاوے جے۔ نہیں، نہیں، یہ آپ کو سننے میں لگ رہا ہے، یہ بہت مشکل ہے۔ کداں؟ یہ الفاظ ڈھونڈنے ہی کام ہے۔ ہاں، چورس کتا، سما سٹا، ایہہ مشکل وا؟ ایہہ لبھ کے لیاؤ، پتہ لگے۔ اچھا، ویسے چورس کتا، یہ کیا ہے؟ آپ صحیح کہہ رہے ہیں آپ۔ آہو، ایہہ ہوندا اے تاں بھلا۔ چورس کتا سائیکل پاٹا، نیواں چلھا وڈی کھوتی۔ لے، بس۔ ایہہ صدرِ محفل، ایہہ اوہ نیں شاعر جیہڑے تسیں کہہ رہے سی بہت وڈے تے قابل نیں؟ جی، جی، اوہی نیں۔ لکھ لعنت ایہناں تے وی۔ تے اور ایہدے تے وی۔ تہانوں۔ نہ، میرے تے کاہتوں؟ میں تاں چپ آں۔ اچھا، چلیں جی، چلیں۔ نیواں چلھا وڈی کھوتی، پیریں نتھلی ہتھیں پائل۔ پیریں نتھلی ہتھیں پائل، ہک دے وال سرہانے رکھ کے۔ ہک دے وال سرہانے رکھ کے، شام دا سورج برف دا کولا، تے سستی لاش پرانی لبھدا، تے نقش نگار سوہانے تیرے، کناں دے وچ جھمکے تیرے۔ کیا کہنا، کیا کہنا؟ باجی، ایتھے صدرِ محفل بیٹھے سی۔ میں ہی آں، میں ہی آں۔ سر درد ہو رہی ہے۔ تے صدرِ محفل، وڈی پھپھو بن کے بہن دا کی مقصد ہویا؟ ایتھے مشاعرہ ہون ڈیا وا، ایڈے وڈے شاعر تسیں بلا لئے۔ جی، اگلا میرا جو ہے قطعہ، وہ اس میں سے میری کتاب ہے باسکٹ بال۔ اوکے۔ باسکٹ۔ صدرِ محفل، آہ کیہڑا صدرِ محفل ہویا؟ آپ اپنا کام کریں، مجھے اپنا کام کرنے دیں۔ نہیں، تہاڈے چ ہولی ہولی لہراں آؤن ڈئیاں نیں۔ آنے دیں، تمہیں کیا ہے؟ صدرِ محفل، آپ کی نذر ہے، ایہناں دی بلکہ نذر آ جیہڑے پچھے میرے بیٹھے۔ جی، جی۔ اس کے ہاتھوں میں جو تیز خنجر ہے، اس کے ہاتھوں میں جو تیز خنجر ہے، یہ جو شاعر ہے، بڑا چول ہے۔ شکریہ، نوازش آپ کی۔ بڑا چول ہے۔ ایہہ کدے قافیہ ردیف رل جاندا نا، تے توں منہ وکھاؤن دے قابل نہیں سی رہنا۔ اور تیرے بھول جانے پہ مجھ کو حیرت ہے۔ ہاں، ہاں، ایہہ ہن کوئی بے غیرت ہونا ای۔ تیرے بھول جانے پہ مجھ کو حیرت ہے، یہ جو شاعر ہے۔ کون؟ ایہہ پچھے۔ وہ تو سو گئے ہیں۔ ستا مریا بندہ اک برابر ہوندا، ایہناں نوں کی کہہ لیں گا توں؟ چل چھڈ دے ہن، کوئی گل نہیں۔ تیرے بھول جانے پہ مجھ کو حیرت ہے، یہ جو شاعر ہے، یہ بڑا پاگل ہے۔ توں پچھے ہی ہو جاندا جداں اوہ ہوئے سی۔ او گل مکن دیو کسے پاسے، گل مکاؤ پراں۔ چل ٹھیک آ یار۔ چلو یار، ٹھیک ہے، شعرا کرامو۔ ہاں۔ وہ جو میرا ہر اک کہنا مانتی ہے۔ چلیں ٹھیک ہے، آپ پیچھے ہو جائیں، کوئی بات نہیں۔ وہ جو میرا ہر اک کہنا مانتی ہے۔ اوئے، اوہ ساریاں دا ہی من لیندی، پچھے ہو جا۔ وہ جو میرا ہر اک کہنا مانتی ہے، یہ جو شاعر ہے، یہ بڑا لعنتی ہے۔ گڈ، پہلی بار تم نے قافیہ ردیف کا خیال رکھا ہے۔ بڑا لعنتی ہے۔ اچھا، ہن تسیں پچھے جانا وا۔ بس آخری شعر۔ مہنگی شرٹ پا کے پھکے شعر سنائی جا رہے ہیں۔ آخری شعر ہے میرا۔ میرے ہاتھوں آئی اس کی شامت ہے۔ ہاں۔ میرے ہاتھوں اس کی آئی شامت ہے، اب جو میرے بعد شعر سنائے گا اس پہ لعنت ہے۔ لو جی، اک آمد ہوئی مینوں۔ تہانوں وی آمد ہو گئی؟ ہاں۔ واہ صدرِ محفل۔ میرے پورے جسم چ اک دل ای آ تے کمبدا۔ میرے پورے جسم چ اک دل ای تے ہے کمبدا۔ جیہڑا ادھے سیکنڈ چ پچھے نہ جاوے، اوہ ہے ای بریک آدمی ہے، پہنچ گیا نا سائلنٹ ہی اودھر تک۔ اب دعوتِ کلام دیتے ہیں۔ جناب مٹھا پوریا صاحب کو۔ اجازت ہے جی؟ یار، ایہہ مینوں لگ رہیا کسے نے نا گلدستہ ایہہ زیادہ پچھے کر کے رکھ دتا، ہے نا؟ ہاں جی، ہاں جی، میرے وجن ڈیا بھا جی، اگے ایتھے نہیں ہوندا۔ توں اگے آ گیا، پچھے ہو۔ میں صحیح کہیا سی نا جناب صدر؟ اوہ وی صحیح پیا سی۔ میری نویں کتاب ہے جی۔ جی۔ جوڑی لکیاں دی۔ لکے کوے؟ نہیں جی، لکے کہندے طوطیاں نوں۔ اچھا، طوطے لکے۔ ہاں جی۔ اچھا، لکے طوطے۔ لکے طوطے نوں میں پر کٹ کے میں۔ ہاں۔ لبھدی آں میں اس رانجھے نوں۔ کیا کہنے، میرے سر چ درد ہو رہی، کیا کہنے۔ لبھدی آں میں اس رانجھے نوں۔ جیہدے ساہ وچ میرا ساہ بولے۔ ہاں ہاں، واہ رے واہ۔ ایہہ مینوں کچھ درد نوں سکون ہویا۔ اللہ خیر۔ ایتھے ہی رکھیں، ایداں ہی رکھیں۔ ایداں ہی ہوئے گا جی۔ چول کوئی نہ ماریں۔ تیری مہربانی آ، کیونکہ توں ایڈا وڈا شاعر آ، تیرے کولوں وج جاندی اے۔ چل۔ جیہدے ساہ وچ میرا ساہ بولے۔ ہاں ہاں۔ یار اوہ خیرو خیری ہووے۔ نہیں نہیں، وہ شروع والی لائن ذرا، پہلی والی لائن۔ لبھدی آں میں اس رانجھے نوں۔ آ، لبھدی آں میں اس رانجھے نوں جیہدے ساہ وچ میرا ساہ بولے۔ آہو۔ ہاں۔ یار اوہ خیرو خیری ہووے۔ یار او خیرو۔ اچھا، آپ کو تھوڑا سا وہ بھی ہے، یار او خیرو۔ ایہہ وی مذاق کر رہے ہو تسی۔ مینوں لگ رہیا نا تسی کر رہے۔ سردے محفل سارے ایداں ہی کرن ڈئے سی یار۔ نہیں نہیں، تہاڈا تھوڑا جیہا ہے سٹائل۔ اچھا۔ یار او یارو خیری ہووے۔ یار میں ہزاراں مشاعرے کیتے، کسے نے نہیں دسیا مینوں ایداں۔ چلو چلو ٹھیک۔ صدر محفل، ایہدا لہوا دیو ذرا، تہاڈی مہربانی اے۔ پچھے ڈب بہت برے پئے، لہوا دیو ذرا۔ مہندی تے آئے آ تسی وی اوہنے نہیں چنگا پایا تے اوہنے نہیں چنگا۔ توں آپ بیٹھا رہ آرام نال۔ توں نواں شاعر آ، بسیرا کر چپ کر کے۔ سمجھ نہیں آ رہی تینوں میں کی کہہ رہیا، سر چ میرے درد ہو رہی، میں بکواس کر رہیا، پاگل آں میں۔ اوہ بھائن وی ہلے پئے نیں، اوہ دیکھ۔ چلو جی، جی سر، آپ سنائیں۔ کدھر، کدھر، کدھر؟ تہانوں میں پہلے پیناڈول لیا دواں، مشاعرے دا بیڑا غرق کری جاندے۔ نہیں، اچھا، چلو۔ میں گھٹ دیندا ماڑا جیہا، لیاؤ۔ نہیں، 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 لیاؤ ماڑا جیہا۔ نہیں نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چانپی کر دواں۔ نہیں، خیر، چلو، ٹھیک ہے۔ وی سنے گے سارے وی دیکھو۔ چلو چلو، جی جی۔ یار اوہ خیرو خیری ہووے۔ یار اوہ خیرو خیری ہووے۔ دیکھدا اوہ ٹام اینڈ جیری ہووے۔ ارے کیا کہنے، واہ۔ دیکھدا اوہ ٹام اینڈ جیری ہووے۔ ہور تے میں کچھ منگدی نہیں او۔ ہور تے میں کچھ منگدی نہیں او۔ بس کریلے گوشت دا اوہ ویری ہووے۔ واہ واہ واہ، کیا کہنے۔ مک گیا بھا جی؟ نہیں جی نہیں۔ ایہہ ساڈے مکن توں بعد مکنا ایہنے۔ معافی دے دیو۔ ایہہ جیہڑی میری نویں کتاب آ نا، جوڑا سپاں دا، اوہدے وچوں درد دا شعر تہاڈے واسطے لے کے آیا، سنیو کوئی تاں۔ اوہدے پیار دا رنگ میرے رنگ تے چھا گیا۔ واہ واہ واہ، اوہدے پیار دا رنگ میرے رنگ تے چھا گیا۔ اوہنوں روندیاں دیکھ کے میرا کلیجہ باہر آ گیا۔ واہ، کلیجہ واہ۔ اچھا، تہانوں کنفرم آ کہ ایتھے کلیجہ ہوندا جتھے تسی ہتھ رکھیا؟ لو جی، میں اکثر شعرا کرام دیکھو ایداں ہی ہتھ کردے ہوندے آ۔ کلیجے چ۔ اچھا، چلو ٹھیک۔ اوہنوں روندیاں دیکھ کے میرا کلیجہ باہر آ گیا۔ واہ۔ میرے بالوں میں ہاتھ پھیر کے وہ بولی، نوری آ گیا، نوری آ گیا، نوری آ گیا۔ موبائل اٹھا لیا۔ نہیں نہیں، کوئی نہیں۔ نہیں، بس، پلیز۔ اک، بس اک۔ تسی ایہہ دیکھنا وی نویں حکومت آئی آ، اوہنے چینی مہنگی کرتی۔ ہاں جی، میں چینی تے اک شعر لکھیا جی۔ مہنگی کرتی آ کے۔ ہاں جی، اوہ 9 دیکھیو۔ 10 روپے مہنگی ہو گئی چینی۔ رب جانے کنج دا ایہہ دور آیا، ہر کھان والی چیز عظیم ہو گئی۔ واہ واہ، رب جانے کنج دا ایہہ دور آیا، ہر کھان والی چیز عظیم ہو گئی۔ سکیم کڈھی سرکار نے ماڑیاں لئی۔ ہاں۔ اوہ تگڑیاں وچ تقسیم ہو گئی۔ اوہو، واہ واہ واہ۔ باقی گلاں تے یار مٹھیا اک پاسے۔ ہاں۔ چینی وی انج اے جیویں فہیم ہو گئی۔ ہاں ہاں۔ کیوں جی؟ ارے کیا کہنے یار، یہ اچھی بات۔ اک ایداں دی ہور آ جی۔ یہ اچھی بات ہے۔ اچھا، میرا خیال ہے کہ اک منٹ، اوہ پچھے تہاڈا موبائل پیا، لے لو، لے لو، لے لو۔ آ فڑائیں کاکا۔ کاکا کتے رون ڈیا پچھے، کاکا پچھے آ جا، مک گیا کم۔ چلے چلے چلے، پیچھے ہو جائے آپ۔ میرے سر میں بہت درد ہو رہا ہے، بلکہ جس چیز سے درد ہو رہا سی نا، وہ ہی سوں گئی ہے۔ لے بھراوا، گھٹ ہی دینا میں، حساب لا لیا۔ یہ میں آپ کو بعد میں، آپ پیچھے ہو جائیں، پیچھے ہو جائیں۔ اب دعوت دیتے ہیں فیصل رامے صاحب کو۔ فیصل رامے صاحب جو کہ بہت دور سے دوسرے ملکوں کا سفر کرتے ہوئے اور آئے ہیں، اور ماشاءاللہ کافی زیادہ فیصل صاحب اچھا کلام کہنے والے شعرا کرام ہیں۔ جی سر، یہ آپ نے کیا اتنی گرمی میں کیا، مطلب آپ کو کیا؟ میرا جسم میری مرضی۔ یہ بات قابل غور ہے۔ واہ۔ یہ بات قابل غور ہے۔ میں اہل تھا کسی اور کا، میری اہلیہ کوئی اور۔ او ہو ہو۔ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ، تم فقرے پہ غور کرو، میں اہل تھا کسی اور کا، میری اہلیہ کوئی اور ہے۔ نہ میری فکر ہے اس کو۔ ہاں۔ نہ میری فکر ہے اس کو، نہ بچوں پہ ہی غور ہے۔ واہ واہ۔ میں اہل تھا کسی اور کا، میری اہلیہ کوئی اور ہے۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ دکھا کے نیلم پری صبح کوئی اور نکلا۔ دکھا کے؟ نیلم پری صبح کوئی اور نکلا، یہ بیوٹی پارلر والے میرے چور ہیں۔ میں اہل تھا کسی اور کا، میری اہلیہ کوئی اور ہے۔ طوفان آئے، زلزلہ آئے، چاہے کوئی جنگ لگ جائے۔ واہ واہ، طوفان آئے، زلزلہ آئے، چاہے کوئی جنگ لگ جائے۔ جنگ لگ جائے۔ سوتی رہتی ہے وہ۔ واہ واہ۔ مگر جب میرے موبائل کی بیل بجے، ہاں ہاں ہاں۔ ایسے اٹھتی ہے جیسے گھر میں آیا کوئی چور ہے۔ میں اہل تھا کسی اور کا، میری اہلیہ کوئی اور ہے۔ واہ واہ واہ۔ یہ تھے فیصل رامے صاحب۔ سر، سر، بہت اچھا، بہت اچھے۔ ابھی ہے، ابھی ہے اگے، ابھی ہے اگے۔ یا اللہ، معاف کر دیں۔ تے صحیح شعر لکھ لیا کر توں، بعد چ معافیاں منگدا رہندا۔ تیرے بنا میرے دل میں سناٹا ہوا، موگیمبو خوش ہوا، موگیمبو خوش ہوا۔ تو میری چائے اور میں تیرا پراٹھا ہوا، موگیمبو خوش ہوا، موگیمبو خوش ہوا۔ جو لوگ پانی میں الفی ڈال کے نہاتے ہیں۔ ہیں؟ اوہ کون لوک نہاؤندے پانی چ الفی پا کے؟ سر، میں شعر مطلب، توں اک شاعر آدمی نا، اک مینوں ایسے توں شاعر نا کئی وچوں عجیب جیہے ہوندے نیں، مطلب، اوہدا کوئی تعلق نہیں ہوندا، اپنی شاعری بناؤن واسطے کر دینا سارا کجھ۔ پانی چ الفی پا کے کیہڑا پاگل دا پتر نہاؤندا یار؟ وہ لوگ کبھی ٹوٹ کے بکھرا نہیں کرتے۔ اوہنوں کوئی بھار ہیگا ایس گل دا؟ اوہنے کر لیا پورا۔ جو لوگ پانی میں الفی ڈال کے نہاتے ہیں، وہ لوگ ٹوٹ کے کبھی۔ اچھا، لاجک! اوہ، واہ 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 واہ، گڈ۔ سوری سوری، میں آپ کی قابلیت پہ تھوڑا سا، میں نا، وہ تھوڑا ہو گیا میرے سے۔ جو لوگ پانی میں الفی ڈال کے نہاتے ہیں، وہ لوگ کبھی ٹوٹ کے بکھرا نہیں کرتے۔ بکھرا نہیں کرتے، واہ۔ اور لگا کے ہاتھ پیارا سا۔ لگا کے ہاتھ پیارا سا۔ جب اس نے مجھے چھوا۔ جب اس نے مجھے چھوا۔ موگیمبو خوش ہوا، موگیمبو۔ اچھا، پتہ کیا، یہ آپ لاجیکلی غلط بول گئے۔ لگا کے ہاتھ پیارا سا، یہ اس نے لگا دیا ہاتھ آپ کو۔ یہ ہوتا ہے کہ جب اس نے پیارے سے ہاتھ سے مجھے چھوا۔ ہاں، پیارے سے ہاتھ لگا کے مجھ کو اس نے جب چھوا۔ نہیں نہیں، جب اس نے پیارے سے ہاتھ سے مجھے چھوا۔ جب اس نے پیارے سے ہاتھ سے مجھے چھوا لگا کے۔ نہیں، لگا کے۔ موگیمبو خوش ہوا اگے، لگا کے۔ موگیمبو خوش ہوا لگا کے۔ واہ واہ واہ۔ لو جی، ایہناں دے مشاعرے چ کدی کسے دے سر چ نہ پیڑ ہووے اوئے۔ صدرِ محفل، ایک چھوٹی سی غزل ہے، بہت خوبصورت۔ اچھا یار، سنا یار۔ صدرِ محفل، ذرا چوکس ہو جائیں، میری بھی روح مری ہے، اپنی بھی تسی روح ماری ہوئی۔ میرے سر میں درد ہو رہا ہے اور میں جین پروگرام بھی فیر کل کر لیندے، سر چ درد ہون ڈیا۔ تو آپ سنائیں، میں نے آپ کو روکا ہے؟ تیری صورت تے لعنت۔ ہاں، ایکٹیو نیں پورے۔ دیکھا، کام میں پورا کر رہا ہوں۔ تیری صورت ہے بڑی جانی پہچانی، تیری صورت ہے بڑی جانی پہچانی، شادمانی او شادمانی، شادمانی او شادمانی۔ بہت غرور ہے اس کو اپنے حسن پہ۔ واہ۔ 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 بہت غرور ہے، بہت غرور ہے۔ بہت غرور ہے۔ واہ۔ چکیا کم نوں۔ بہت غرور ہے۔ واہ۔ اس کو اپنے حسن پہ، مگر وہ لگتی ہے دو بچوں کی نانی۔ شادمانی او شادمانی، شادمانی او شادمانی۔ اور لڑائی ہوئی تھی میری شیر سے۔ کتنا؟ شیر سے۔ شیر سے تمہاری لڑائی ہوئی، واہ واہ۔ لڑائی ہوئی تھی میری شیر سے، اور یاد آئی مجھ کو اپنی جوانی۔ شادمانی او شادمانی۔ یہ تھے فیصل رامے صاحب، بہت شکریہ۔ شادمانی او شادمانی۔ ناظرین، آج مشاعرہ یہیں پہ ختم۔ میں نے اکتائے ہوئے لوگوں میں اپنا بھی نام دیکھا ہے۔ جی، اچھا، جی جی جی۔ جی، کن لوگوں میں؟ مجھ سے اکتائے ہوئے لوگوں سے۔ واہ واہ واہ۔ مجھ سے اکتائے ہوئے۔ وڈی گل، وڈی گل۔ واہ واہ، میں خود بھی یعنی اکتایا ہوں۔ ارے کیا کہنے، کیا کہنے۔ مگر میرے پاس ہے ایک پیار بھری نشانی۔ شادمانی او شادمانی۔ ناظرین، آج کا مشاعرہ یہیں پہ اختتام پذیر ہوتا ہے۔ آج شاید آپ کو اتنا مشاعرے میں وہ جوش و خروش نہ نظر آیا ہو، کیونکہ میرے سر میں بہت پین ہے اور سچی مچی میں آپ کو بتا رہا ہوں کہ سر میں بہت پین ہے، اس سائیڈ پہ بہت پین ہو رہی ہے، کیونکہ مجھے مائیگرین کا بھی مسئلہ ہے اور اس لیے بس آج آپ لوگوں سے بھی میں شمع چاہتا ہوں۔ معاف کیتا جی، معاف کیتا۔ ہاں، کہ آپ لوگوں کو بھی میں وہ رسپانس نہیں دے سکا جو کہ آپ کو ملنا چاہیے تھا۔ اچھا صدرِ محفل، مینوں 30 روپے کرایہ تے دیو۔ او مدرِ محفل، بہہ جا آرام نال، مانگا کرتا 30 روپے دا۔ جانا وا، دور جانا وا۔ سر، آپ کے درد ہو رہی ہے اور مجھے ایک چھوٹا سا شعر یاد آ گیا، لیکن سیریس ہے۔ میں وہی کہہ رہا ہوں، کچھ ایسا سنائیں کہ چلو مجھے کچھ۔ ایک بہت خوبصورت ہے، میرے دوست اے ایچ عاطف صاحب، ان کا شعر ہے۔ ماں کہندی سی نکے ہوندیاں، پیڑ لکو کے ہس پیندا سی منڈیا۔ ماں کہندی سی نکے ہوندیاں۔ پیڑ، درد۔ پیڑ لکو کے۔ ماں کہندی سی نکے ہوندیاں، پیڑ لکو کے ہس پیندا سی منڈیا۔ انج لگدا جیویں بچپن توں فنکار سی میرے اندر۔ واہ، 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 واہ۔ بہت اعلیٰ سی۔ اور ناظرین، معذرت، پھر میرے سر میں بہت پین ہو رہی ہے اور اپنا بہت خیال رکھیے گا اور دعا میں یاد رکھیے گا۔ اللہ حافظ، thank you very much. آپ لوگوں کا بھی بہت شکریہ۔ کوئی بات نہیں سر۔ Okay, okay. I will try my best and next time انشاءاللہ I remember for okay, چلو، چلو۔ ہوندا جدوں اگلا بندہ کہہ دیوے نا، اٹھی جاندا۔ پت نکل گئی۔